اللہ دے نبی یوسف علیہ السلام ایک جنگل چ گزرے، ویکھیا کہ ککھاں دی کلی ہے، ایک وڈیری جی مائی وچ چرخا پئی کرتے۔ اللہ رب العزت نے فرمایا یوسف انج کر اس کلی دے قریب جا سواری تو اتر، ان دے اندر ایک مائی ہے، انہوں پکڑ تو اس دے نال نکاح کر۔ یوسف علیہ السلام حیران ہو گئے جب گئے نا اس کلی دے قریب تے جا کے دیکھیا کہ کوئی ہور نہیں، زلیخا میری چرخا پہ کر دی تے عمر بھی ڈھل چکی ہے، وڈیری عمر دی ہو گئی۔ عرض کیتی یا اللہ جدوں حسن دے اندر بے مثال سی تے دولتاں لے کے پیچھے پھرتی سی ادوں میرے نکاح دے وچ نہیں دتی، ہن وڈیری ہو گئی ہے، بڈھی ہو گئی ہے تے مالک ہن پہ فرمانے دے نال نکاح کر۔ فرمایا یوسف تو حامی تا بھر اسی حسن بھی دے دیاں گے، اسی جوانی بھی دے دیاں گے۔ سبحان اللہ۔ تو حامی تے بھر کے دے کے تو ہاں تے کر کے دیکھ۔ فرمایا اسی تو کدھروں کوئی شے لین جانی ہے، اسی جوانی بھی دے دیاں گے، اسی حسن بھی دے دیاں گے۔ عزیزاں نے گرامی ایک اور زلیخا جڑی وڈیری عمر دی ہے، وڈیری عمر دی ہے، فرمایا یوسف جلدی کر اس دے نال نکاح کرن کیتی۔ یا اللہ عمر بھی زیادہ ہوگی، وڈیری ہو گئی، حسن بھی کوئی نہیں، جوانی بھی کوئی نہیں۔ فرمایا یوسف حامی بھرن دی تیری تیرے، اسی جوانی بھی دے دیاں گے، اسی اس حسن بھی دے دیاں گے۔ اللہ دے نبی یوسف نے حامی بھری، مالک نے حسن بھی دے دیتا، جوانی بھی دے دیتی۔ ادھر او ماڑی جی سواری ہے جڑی گھوڑیاں دے اندر سر دے کے بیٹھی ہے،